پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ہندوستان مسلمانوں واسطے ایک جہنم بن چکیا ہے۔ صرف آج ہی نہیں بلکہ برطانوی سامراج تھی آزادی تھی بعد ہی مسلمانوں کے خلاف ہندوؤں دی طرفوں امتیازی سلوک اور فرقہ وارانہ فسادات شروع ہو گئے سے 2002 وچ گجرات وچ مسلمانوں دے لہو دی ہولی کھیڑی گئی جدوں مودی گجرات دے وزیر اعلیٰ سے چند تہاڑاں دے اندر کم و بیش 500 مسلمانوں کو چن کے قتل کیتا گیا۔ ہزاراں دی تعداد وچ مکان اور دکاناں کو ساڑ کے سہاگے دے ٹھیر وچ تبدیل کر دیتا گیا۔ آجاں تکر او متاثرین انصاف دے منتظرن۔ دوسرا سب تھی بڑا دل خراش سانحہ 2020 وچ دہلی وچ پیش آیا جدوں مسلمانوں کو قتل کرنا تھی علاوہ انہاں دی مذہبی مقامات مسجداں اور مدرسیاں کو آگ لا کے شہید کیتا گیا۔ اس ویلے بھارتی ہندو پولیس سن کھلے عام ہندو انتہا پسنداں دا ساتھ دیتا۔ بھارت میں ظلم و بربریت درندگی اور حیوانیت دا اس سلسلہ اتھی ختم نہیں ہویا بلکہ ہندو انتہا پسنداں سن حکومت تے چھائے چھتری تلے فرقہ وارانہ تشدد دی ایک تازہ ترین مثال اس ویلے پیش کی تھی جدوں راجستھان دے کرولی علاقے وچ 40 تھی زیادہ مسلمانوں دے قراں اور مسجداں کو ہندو انتہا پسنداں سن 5 تروڑ تھی بعد آگ لا کے سواگے دے ٹھیر وچ تبدیل کر دیتا۔ مسلمان بھارت وچ سب تھی زیادہ پسماندہ طبقے وچ شمار ہوندے ہیں۔ انہاں دا کوئی پرسان حال نہیں ہے۔ بھارت وچ فسطائی مودی دے اقتدار وچ آنا تھی بعد مسلم مخالف جذبات وچ ہوش ربا اضافہ ہویا ہے۔ RSS دا بغل بچہ BJP ہندوستان وچ ہندو قوم پرست ایجنڈے کو عملانے دی کوششاں وچ مصروف ہے۔ بھارت وچ مسلمانوں دی حالت ہزار سن قائد اعظم محمد علی جناح دے دو قومی نظریے کو سچ ثابت کر دیتا ہے۔ ضرورت اس امر دی ہے کہ بین الاقوامی برادری ہندوستان وچ ہندو فاشزم دے جن کو روکنے وچ اپنا عملی کردار ادا کرے۔